اس مٹی تے مان نہ کر، اس مٹی تے تکبر نہ کر۔ اج رب نے تینوں دولتاں دتیاں نے، اج رب نے تینوں عہدے دتے نے، اللہ اللہ دولتاں مل گئیاں نے، رب دی مخلوق نال خیر خائی کر، اللہ اللہ عہدے مل گئے نے تے رب دی مخلوق نال خیر خائی کر۔ اللہ اکبر، اللہ نے نواز دیتا ہے نال تے پھر اپنے نال خیر خائی کیتی جاندی ہے، اپنے نال لڑائیاں تے جھگڑے نہیں کیتے جاندے۔ اللہ اکبر، آئیے گن جناب والا میں ایک دو گلاں کراں تے اس تو بعد میرا سلام ہے۔ خیر خائی گنی چاہی دیئے، ہر معاملے اندر خیر خائی گنی چاہی دیئے۔ اللہ اکبر، آج تو ناراض ہے، آج میں ناراض ہاں، آج میں اور تو اپنے رشتہ داراں تو دور ہاں، کس وجہ تو چھوٹیاں چھوٹیاں گلاں تو ناراض ہاں، چھوٹیاں چھوٹیاں جناب والا وجہ تو ناراض ہاں۔ نا رمضان دے پہلے جمعے دا پیغام ہے، آ خیر خواہ بن جا، لڑائیاں جھگڑے ختم کر دے، اپنے انو منا لے، اپنے انال پیار تے محبتاں کرنیاں شروع کر دے۔ 1937 دا واقعہ سنانا چاہنا، ساڑی جماعت ایک بڑے بڑے خطیب تے جناب والا مفتی تے علامہ مولانا ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ، کئی کتابہ انہوں نے لکھیاں نے نا۔ اللہ اکبر، جناب والا پاکستان تے ہندوستان بڑھن تو پہلے دا واقعہ ہے نا، کر کے جناب انڈیا دے اندر ایک مسجد ہے نا، ہندوستان دے اندر ایک مسجد ہے، مسجد دا نام مبارک مسجد اہل حدیث گئے۔ اس مسجد دے اندر پروگرام رکھ دیتا گیا، نمازی اثر تو بعد حضرت دا بیان ہوئے گا، پروگرام ہوئے گا تے نمازی اثر تو پہلا ظہر دا وقت ہے، قریبی ایک مسجد ہے، ساڑھے دوسرے پائیاں دے اتھو جناب والا کئی لوگاں نے ایک جوان نو جناب پٹ دیتا، ایک جوان دا جناب والا ذہن واش کر دیتا، ایک جوان دے دل اندر غلط خیالات ڈال دیتے۔ اے جڑے علامہ صاحب ہوندے پینے نا، اے جڑے مولانا صاحب ہوندے پینے نام، یہ چنگے نہیں، انہاں دا کردار اچھا نہیں، انہاں دا اخلاق اچھا نہیں۔ اللہ اکبر، اے جیمے ہون انہاں تے تو حملہ کر دینا ہے۔ اے جوان تیار ہو گیا، سنیا جے خیر خی سنیا جے، اے جوان تیار ہو گیا، ہون انتظار اندر بیٹھا ہے نا، کدوں مولانا صاحب ہون تے کدوں میں انہاں تے حملہ کراؤں، کدوں میں اپنا وار چلاؤں۔ تانگیاں دا دور سینا، جدو حضرت مولانا ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ جو تانگے تو اترے نے نا، اے جوان نے کواڑیاں دوار کرنا شروع کر دیتا ہے نا، سر چے کلہاڑیاں ماردہ پہ آئے نا، کمر تے کلہاڑیاں ماردہ پہ آئے نا، حضرت دی طبیعت سیریس ہو گئی ہے نا، کلہاڑیاں مارن تو بعد دوڑ کے آئے نا، حضرت نو جناب والا ہاسپٹل لے کے چلے گئے، حضرت صاحب ہاسپٹل اندر ایڈمٹ ہو گئے نے، ادھروں جناب والا اے جوان پھڑیا گیا ہے، جیل اندر چلا گیا ہے، پرچائے دیتے ہو گیا ہے۔ اللہ اکبر، ہن جناب والا 15-20 دنوں تو بعد جدو حضرت صاحب اپنے گھر اندر آئے نے نا، تے آکے آندے ہی پوچھ دینے، یار انج کرو نا، جن نے میرے تے حملہ کیتا ہے نا، ویکھو تے سینہ جوان کونے، ویکھو تے سینہ بندہ کونے، سنی درا کیا تیرے پرا نے بھی تیرے نال انج کیتا ہے، کیا تیری بہن نے بھی تیرے نال انج کیتا ہے، جڑیاں سال کا سال تیریاں لڑائیاں تے جھگڑے نہیں مک دے پہ۔ اللہ اکبر، اے جوان دا پتہ کروایا، جوان دا پتہ کون تو بعد پتہ لگیا، حضرت جی کاردہ کلائی کفیل نا، 3 بیٹیاں چھوٹیاں نے، 3 بچیاں نکیاں نے، ہون جناب والا کسے دے کہن تینے کام تے کر دیتا ہے نا، ہون اے دے کاردے گلات بڑے خراب نے، بیوی بھی خرچے پانی تو پریشان ہے، چھوٹیاں بچیاں بھی پریشان نے۔ اللہ اکبر،
جدو حضرت صاحب نے ایک گل سنی نا اکھاں ڈول پیاں رو کے فرما دینے کوئی گل نہیں یار میرے تے ظلم کیتا ہے نا کوئی گل نہیں میں اپنے پرانو معاف کر دینا او یار بچیاں دا کی گناہ نا عورت دا کی گناہ نا ظلم تے زیادتی اس جوان نے کی دیئے نا حضرت صاحب فرما دینے جلدی کرو نا راشن بیگ بناؤ لاؤ ایک توڑے اندر راشن بیگ بنایا فرمایا جلدی کرو نا سو بی بی دے گھر اندر دے کر کے آؤ مہینے دا راشن بھیج دیتا اگلے مہینے دا بھی راشن بھیج دیتا جدوں تک اے جوان جیل دیاں سلاخاں دی اندر بند رہے آئے نا حضرت صاحب راشن بھیج دے رہے نے نا جدوں جناب والا صلح نامہ ہویا جوان باہر آیا ہے نا اللہ اکبر اللہ تے بی بی آندی ہے بیویاں دی عورت آندی ہے نا آندی جاننا ہے بدبختہ جدے تے حملہ تو کیتا ہے او کون ہے اے آندہ میں نو تے نہیں پتا او کون ہے اے بی بی آندی یہ گل سننا تو حملہ کر کے جیل اندر چلا گیا تیریاں بچیاں دی کفالت تیری بیوی دی کفالت تو ساتھ میں دین نے کی دیئے نا اللہ اللہ رون لگ پیا توڑن لگ پیا زارو کتار روندہ جا رہے ہیں دوڑتا جا رہے ہیں اوہ کردار انجدہ بنانا اوہ خیر خی انجدی کرنا دوڑ کے جان دے جا کے آن دے حضرت اللہ دی رضا واسطے میں نو معاف کر دو کسے دے کہن تے کامت میں کر دیتا سی مگر میں نو اللہ دی رضا واسطے معاف کر دو میں نو پتا چلے میں جیل اندرہ میریاں بچیاں نو راشن پانی تسی دین دے رہے ہو نا میں توڑے اس کردار تو اس خیر خائی تو اس نیکی تو اتنا متاثر ہویا حضرت جی میں توڑے نالی رہنا چاہنا اللہ جان دے جدو بندہ خیر خواہ بن جائے جدو نیکیاں کرن والا بن جائے جدو بھلا کرن والا بن جائے وہ تو لوگ کی تبدیل ہو جاندے نے وہ تو لوگاں دا انداز تبدیل ہو جاندے اللہ اللہ جان دیو پھر جدو پاکستان تے ہندوستان الگ بنیا حضرت مولانا ثناء اللہ عمر سری رحمت اللہ علیہ ایجے کر کے سرگودہ دے اندر رہائش پذیر ہو گے ہر سال ہوندہ رہا حضرت صاحب نال ملاقات کردہ رہا جدو حضرت دنیا تو چلے گے اپنی زندگی دے آخری سانس تک اے جوان حضرت دی قبر تے آکے دعائے مغفرت کردہ رہا اوہ خیر خواہ جدو بن جائیں گا جدو لوکاں نال پلا کریں گا لوکاں نال نیکیاں کریں گا تو قبران در ٹر جائیں گا تیریاں قبران تھی آکے لوگ دعاواں کرنگے